اور درود و سلام ہو محمد اور اس کی پاک آل پر۔ آیت اللہ کاظم قزوینی اپنی کتاب سیرت زہرا چ لکھ دن جناب پیغمبر نے آکھیا، اے فاطمہ میری شہزادی، میری بیٹی، میرا لخت جگر، اے زکیہ، اے نگیہ، اے تقیہ، اے راضیہ، تیرا فاطمہ نا اللہ نے کیوں رکھے ہے؟ اس وقت جناب علی بھی جناب پیغمبر دے نال بیٹھے ہیں تے جناب فاطمہ نے پوچھیا، اے پیغمبر گرامی، میرے پیارے بابا، خاتم النبیین، آخری پیغمبر اور نبیاں دے سردار نبی، دسو میرا نا اللہ نے فاطمہ کیوں رکھیا؟ جناب پیغمبر نے فرمایا، فاطمہ دا مطلب ہے اپنے پیروکار کو جہنم دی اگ تو بچاون والی۔ اور جناب زہرا او بی بی ہے جنت دے دروازے تے کھڑی ہووے سی تے آسی کریم خالق پہلے میرے منن والا کو جنت وچ بھیج، بعد وچ فاطمہ جنت وچ ویسی۔